رمضان آ گیا، سال دا مہینہ عالیشان آ گیا، جس دیا اہل اسلام تانگا رکھیاں، او جس دیا اہل اسلام تانگا رکھیاں، راہ جاندا تکن خود حضور دیا اکھیاں، او راہ جاندا تکن خاص و عام دیا اکھیاں، تو فل کے رب دا قرآن آ گیا، تو فل کے رب دا قرآن آ گیا، سال دا مہینہ عالیشان آ گیا، او نیکی نال راضی کرو ماہ رمضان نو، او نیکی نال راضی کرو آئے مہمان نو، او نیکی نال راضی کرو ماہ رمضان نو، ہر ہلے نیکی باندھی رب رحمان نو، او ہر ہلے نیکی باندھی، ہر ہلے نیکی باندھی رب رحمان نو، او وچ قرآن دے بیان آ گیا، او وچ قرآن دے بیان آ گیا، سال دا مہینہ عالیشان آ گیا، اسے رمضان دیا راتاں شان والیاں، اسے رمضان دیا راتاں شان والیاں، لکھاں امیداں نے مرادا اج پا لیاں، او لکھاں امیداں نے مرادا اج پا لیاں، بخشش ربی دا سامان آ گیا، او بخشش ربی دا سامان آ گیا، بخشش ربی دا سامان آ گیا، سال دا مہینہ عالیشان آ گیا، اے وقت سحور افطار منظوریے، او وقت سحور افطار منظوریے، ہر ہر گھڑی ہوندی تانگ وچ پوریے، او ہر ہر گھڑی ہوندی تانگ وچ پوریے، ہر کتے وقت امتحان آ گیا، سال دا مہینہ عالیشان